ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دیوا، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام کائنات، خطیب الانبیاء، امام اعظم، مرشد اعظم، رہبر اعظم، آخر الزمان، پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ برکت دے۔ حضرات دعا فرماؤ جن احباب نے اج دا پروگرام کروایا، محنتاں اور کوششاں کاوشاں کیتیاں،
حافظ شکیل الرحمان محمدی صاحب اور حاجی نذیر احمد صاحب دے بیٹیاں دی شادی دے موقع دے پروگرام جو کہ انعقاد پذیر ہے، اللہ تعالی گھر بار مال و جان اندر برکات دا نزول فرمائے، آمین کہتے ہیں۔ جتنے بھی احباب، بزرگ، نوجوان ساتھی، بچے، ماواں اور بہناں تشریف لے کر کے آئے، اللہ سب دیاں حاضریاں نو قبول فرما کے نجات دا سبب بنا۔ محترم مولانا قاری عبد الرحمن یوسف صاحب حفظہ اللہ تعالی بڑا ہی پیارا خطاب فرمایا، تساں احباب نے سنیا، اور محترم مولانا قاری عبد الناصر محمدی صاحب انہاں بھی بیان فرمایا، اور محترم قاری عبد الوکیل صدیقی صاحب اور تلاوت محترم قاری رئیس اعظم صاحب۔ اللہ تعالی علماء کرام دا بیان کرنا، سب دا سننا اپنے دربار اندر قبول کر لے۔ میرے بعد انشاءاللہ الرحمن بالترتیب اشتہار انشاءاللہ خطیب پاکستان استاد محترم قاری محمد اسماعیل عتیق صاحب اور برادر اکبر محترم مولانا امان اللہ مجاہد صاحب انشاءاللہ میری جماعت دے ہیرے خطیب اور شیر پیچھے بیان انشاءاللہ اپنے اپنے وقت اندر بیان فرمان گے، سنو گے نا انشاءاللہ۔ اسٹیج دے محترم حاجی حبیب اللہ صاحب، برادر اکبر حاجی عبدالعزیز صاحب، محترم بھائی محمد اقبال صاحب، قاری عزیر صاحب ماشاءاللہ تشریف رکھتے ہیں۔ اللہ تعالی آنا قبول فرمائے، سننا سنانا قبول فرمائے، اور عمل کرنے دی بھی توفیق نصیب فرمائے۔ میں گزارش کروں گا محترم مولانا محمد حسین صاحب اسٹیج تے تشریف لے آن، سیٹاں خالی ہوئیاں، اگر نہ خالی ہوندی تو میں اپنی خالی کر چھڑدا۔ اسٹیج تے تشریف لے آن، شاید کہ انہوں نے سمجھ نہیں آئی، سریکیت بولنا بہت سی۔ کھانے کا انتظام ہے، تاں کر کے محمد حسین صاحب اٹھ کے نہیں آتے۔ اللہ اتنے پہنا قبول فرمائے۔ حضرات، میں جس موضوع جس عنوان تے سبق سنانا چاہنا، بیٹھ رہے ہوں گے جی، وہ تے بہتر اسٹیج کرسی جڑی نہ تنگ کر دی ہوئی۔ آپ معاشرے اندر اس صلہ رحمی دا مظاہرہ کریے، پیار محبت اور مودت دا مظاہرہ کریے، نعتاں اشعار حضرت عبد الرحمن یوسف صاحب نے ماشاءاللہ بڑیاں سنائیاں، بچے عبید اللہ محمدی صاحب نے بھی تانوں سنائیاں نے نظمہ اور نعتاں۔ میں چاہنا کہ مسائل کچھ احادیث مبارکہ تانوں سنا دیا تاکہ عمل کرنے واسطے اسی بیٹھے ہیں اور سن لیں کہ عمل کریے، رب دنیا بھی بہتر کر دے اور آخرت بھی بہتر کر دے۔ جڑے جڑے اللہ دی رضا لئی آئے نے ہاتھ کھڑا کرو، ہم بس سارے ہی آئے قرآن حدیث تے انشاءاللہ جو سناں گے عمل کرو گے نا انشاءاللہ۔ دلان دے اندر نفرتاں ہی نفرتاں، ادورتاں ہی ادورتاں نے، دلان دے اندر کینہ و بغض اور جناب دشمنیاں ہی دشمنیاں،
پیار محبت اور مودت دی بات ہی نہیں رہ گئی۔ حالاں پیار کرنا چاہیے سی، آپس اندر محبت کرنی چاہیے سی۔ پیار کا نام نہیں رہ گیا، محبت کا نام نہیں رہ گیا۔ اولاد ماں باپ دی نافرمان ہے، ماں پہ اولاداں نال زیادتیاں کرتے نظر آ رہے ہیں۔ اور سونیو، جتھے جس معاشرے اندر، جس بستی اندر، جس خاندان دے اندر یا جس گھر دے اندر نفرتاں ہی نفرتاں ہون، 99 والو بات توجہ نال سما کرنا، جس معاشرے دے اندر نفرت ہی نفرت ہوئے، جس علاقے دے اندر نفرت ہوئے، دشمنی ہوئے، عداوتاں ہی عداوتاں ہون، جس خاندان دے اندر نفرتاں ہون، اور جس گھر دے اندر دشمنی ہوئے، نفرت ہی نفرت ہوئے، عداوت ہی عداوت ہوئے، پھر رب اس گھر دے اندروں، اس علاقے اندروں، اس معاشرے دے اندروں رب رحمتاں اٹھا لیندا ہے، اتوں برکتاں اٹھ جاندیاں نے، رحمتاں دور چلیاں جاندیاں نے۔ اور سنیو، اگر پیار کیتا جائے گا، اگر آپس دے اندر محبت اور مودت دا مظاہرہ کر کے اسی زندگی بسر کرانگے، مسلمان ایک دوسرے نال اللہ دی رضا لئی پیار کرے، محبت کرے اور نرمی دا مظاہرہ کرے، صلہ رحمی دا مظاہرہ کرے، اے دی وجہ تو اور صلہ رحمی دی وجہ تو رحمان کران دے اندر برکتاں دے نزول فرما دے وے گا، کاروبار اندر اور جناب دکان اندر مکان اندر اللہ برکتاں دے نزول فرمائے گا۔ صلہ رحمی اللہ نو بڑا اے پیارا عمل لگدا ہے، اتنا پیارا عمل ہے کہ رب دعا جہانت عزت عطا کر کے آخرت دیاں کامیابیاں بھی دے چھڑ دے۔ کوئی صلہ رحمی کرنے والا ہوئے تے صحیح، ایتھے کی ہے جی ہاں، اے مینوں انہیں ایک گل کیتی ہے، کیوں میں انہوں دو سناواں نہ تے مینوں رات نو نیندر نہیں آندی، نہ سونیا در گزری کدے کر جایا کر، کتے نرمی دا مظاہرہ کر جایا کر، انشاءاللہ انہا بڑا فائدہ ہوئے گا۔ اسے بات دا تذکرہ اللہ دا قرآن کر دے، ذرا پیغام خدا بندی نوٹ فرما لو۔ رب فرمان دینے اے پیارے نبی جناب محمد، اچھی کو صلی اللہ چاہ پہ آئیے تو ویسے تو اڈا انجی موڑے کے چاہ مل جائے تو اڈے نالوں دے منو یاد آیا تو اڈے نالوں ماما بہنا خوش نصیب نے، کیوں انہا واسطے ساڑی باجی محترمہ نے گوڑے جیڑا تھرماس چاہ دا بھر کے لے آنے رکھے ہیں، ماما بہنا چاہاں بھی پی رہی ہیں نے، نال ماشاءاللہ قرآن حدیث دی باتاں بھی سن رہی ہیں نے۔ چلو اگر نصیب چوئی تے تو انہوں بھی چاہ مل جائے گی، چاہ نہیں تے انشاءاللہ چاول تے مل جائیں گے۔ آؤ ذرا پیار محبت نہ تشریف رکھنا، اللہ دعا کرو اللہ تعالی ماما بہنا دی حاضری ساڑی باجی جی نو اللہ مکمل صحت عطا فرمائے، آمین کو اللہ تو انہوں ساریاں نو شفا کاملہ عاجلہ عطا کر دے۔ آؤ اللہ دا قرآن فرمایا انما المؤمنون اخوۃ، سبحان اللہ، باقی مولیاں توڑی جان چھڑ دیتی ہے، تسی نہ بولے میں توڑی جان نہیں چھڑنی۔ فرمایا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ ترجمہ سماعت فرمانا، رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا انما المؤمنون اخوہ، فرمایا اللہ تعالیٰ نے مومنین آپس کے اندر بھائی بھائی نے، مومن بولو آپس اندر بھائی بھائی نے، مومن آپس اندر ویر ویر نے، مومنانو کرنا کی چاہید اللہ اے آپس اندر ویر ویر نے، بھائی بھائی نے، تے انہانو کرنا کی چاہید آئے۔ فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، انہانو آپس اندر اسلامی بھائی چارے دا مظاہرہ کرنا چاہید ہے، انہانو آپس اندر پیار محبت
محبت مودت دا مظاہرہ کرنا چاہیے، انہاں نو چاہیے کہ بھائیاں دی طرح زندگی گزارن، انہاں نو چاہیے آپس اندر جناب اسلامی بھائی چارے دا مظاہرہ کردیاں زندگی گزارن۔ اگے فرمایا واتقوا اللہ، اور انہاں نو چاہیے کہ میرا ڈر اپنے دل اندر پیدا کر لین، میرا خوف اپنے دل دے اندر پیدا کر لین۔ اللہ جی انعام کی ملے گا، تواڈے والوں ایوارڈ کی ملے گا۔ اللہ آپس اندر صلہ رحمی کر لین، آپس دیاں دشمنیاں مکا دین، آپس دے جھگڑے ختم کر دین، آپس دیاں لڑائیاں مکا چھٹن، اور تیرا ڈر اپنے دل اندر پیدا کر لین۔ اللہ تسی انعام کی دیو گے، اللہ تسی ایوارڈ کی عطا کرو گے۔ اب فائدہ سن لے صلہ رحمی دا، رب فرماندے نے جدوں یہ اپنے جھگڑے مکا دیں گے، جدوں یہ اپنی لڑائیاں مکا دیں گے، آپس اندر پیار محبت نر زندگی گزاریں گے، صلہ رحمی دا مظاہرہ کریں گے، پھر میں رب اعلان کر چھٹاں گا، فرمایا لعلکم ترحمون، دی طرف رحمتاں دا نزول ہو جائے گا۔ او بابیو، ماں اور بہنوں اور میرے اویرا، ہر بندہ یہ جاندا کہ رحمان میرے تے راضی ہو جائے، بچہ تے او بھی آندا کہ اللہ راضی ہو جائے، نوجوان تے او بھی چاہندا کہ رحمان راضی ہو جائے، اج دا بابا آندا کہ عرشاں والا خدا راضی ہو جائے، میری ماں بہن چاہندی ہے کہ عرشاں والا خدا راضی ہو جائے۔ ادھی رات نو اٹھ کے تہجداں پڑھدے نے تے اللہ دی رضا واسطے، اشراق پڑھدے نے تے کہ اللہ راضی ہو جائے، قرآن دی تلاوت کردے نے کہ اللہ راضی ہو جائے۔ اور سونے آؤ نا، اگر رب دی رضا چاہندے ہو اے کم کر لو، رحمان راضی ہو جائے گا، رحمتاں نازل کر چھٹے گا۔ کیڑا کم؟ وَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، کیڑا کام کرنا ہے؟ وہ کام کرنا جڑا اسی کردے نہیں۔ ناراضگیاں تائی نے نا، اللہ ناراض اس وجہ تو ہے کہ ساڈے دل اندر کینہ، بغض، فتنہ و فساد، لڑائیاں جھگڑے، دوسرے دے بارے گندا سیر رکھنا، دل دے اندر بریاں بریاں باتاں لے آنا کہ اینو انج کر دینا چاہیے، اینو جناب شریر کرنا چاہیے، اینو خار کر دینا چاہیے۔ ساڈا ذہن ہے، ساڈے دل اندر ایک گندا جناب سوچ ذہناں دے اندر، اور سونیو اس واسطے پریشانیاں نے، دکھ مصیبتاں کیوں نہیں جان چھڑ دیاں؟ کتے سیلاب دی شکل اندر عذاب ہے، کتے جناب کرونا دی شکل اندر عذاب، کتے جانورہ والی بیماری دی شکل اندر عذاب۔ اے وجہ کیا ہے؟ اسی قرآن و سنت کو دور ہو گئے، اسی جناب صلہ رحمی نہیں کرتے، ساڈے اندر پیار محبت نہیں رہ گیا، ماپیاں دی قدر کوئی نہیں رہ گئی، ماپیاں دا ادب تے احترام نہیں رہ گیا، ماپیاں دے لوگ خدمتاں کرتے سن وہ پہلے وقتاں دے اندر، اللہ دیاں رحمتاں ناصر ہوندیاں سن۔ یہ عذاب اس وجہ تو نے کہ اسی جناب ماپیاں دے نافرمان بن گئے، ماپیاں دے لڑائیاں تے جھگڑے فتنہ و فساد۔ اللہ اکبر، اللہ سونے ہو، آؤ انہاں عذاباں تو بچنا چاہتے ہو، رب دی رضا چاہتے ہو تے کرنا کیے؟ میری گل نہیں، میں تیری مسجد خطیب دی گل نہیں کرتا، رب دا قرآن کہندا رحمتاں چاہتے ہو پھر ایک کوئی کام کرنا ہے، فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ۔ سمجھ آ رہی کہ کوئی نہیں؟ ایک جگہ جگہ تو لنگ رہی ہوئے، فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اپنے ماپیاں نال پیار محبت دا مظاہرہ کرو گے، اپنے بھائیاں نال پیار محبت دا مظاہرہ کرو گے، اپنی ماں جمیاں بہناں نال پیار محبت دا معاملہ کرو گے، شفقت دا معاملہ کرو گے، پھر اللہ فرماندے نے لعلکم ترحمون، میں رب رحمتاں دا نزول
کر چھٹاں میں تواڈیاں ٹینشناں مکا کے میں تواڈیاں پریشانیاں ختم کر کے اپنی رحمت دا نزول فرما دیاں گا میں اللہ اپنے طرفوں برکات دا نزول کر چھٹاں گا اور ویکھیا نہیں جے اور نبی دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اللہ نے عظمتاں عطا فرمائیاں صحابہ نو شان تے مقام عطا فرمایا وہ عظمتاں ایویں نہیں ملیا کر دیاں مقام ایویں نہیں ملیا کردا رفعت و بلندیاں ایویں نہیں بندے نو مل جاندیاں آپ ایک نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین انہاں نے آپس اندر پیار کر کے دکھایا انہاں آپس اندر محبت مودت دا مظاہرہ کر کے دکھایا اللہ اکبر اللہ آپس اندر ماں جمع بھائی نہیں سن لیکن ماں جمع ویراں نال وفد کے صحابہ نے پیار آپس اندر کر کے دکھایا محبت کر کے دکھائی اے امر رحمان نو اینا پسند لگیا کہ رب نے قرآن ہی بنا چھڑے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دا پیار ویکھ کے محبت ویکھ کے اللہ نے قرآن بنا چھڑے ہے کتے لکھے آجے قرآن سنیے اللہ فرماندے نے محمد الرسول اللہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم سبحان اللہ پہلے کیا کیا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ بینہم دا معنی میرے کہ آپس اندر پیار محبت آپس اندر بھائی چارے دا مظاہرہ اللہ اکبر اللہ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ تے فرمایا رحماء بینہم پہلے سارے امت کے لوگاں نو رب نے مخاطب کیتا ہے اے فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ اے ساڈے واسطے حکم ہے ساڈے واسطے آرڈر ہے کہ تسی آپس اندر اسلامی بھائی چارے دا مظاہرہ کرنا ہے تے جدوں صحابہ دی آپس اندر محبت دی گل آئی ہے جدوں میرے پیغمبر دے یاراں دا آپس اندر پیار دا تذکرہ آیا تے بات آئی نا رب فرماندے نے رحماء بینہم رحماء بینہم اللہ فرماندے نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپس اندر پیار کرنے والے صحابہ آپس اندر محبتاں کرنے والے نے ویسے تے کوئی روم جو چلتا ہے نبی دا کلمہ پڑھ کے غلام بن جاتا ہے کوئی فارس جو چلتا ہے تے نبی دا کلمہ پڑھ کے غلام بن جاتا ہے کوئی جناب حبس جو چلتا ہے تے کلمہ پڑھ لیندا ہے اور جدوں کلمہ پڑھے آئے جدوں کلمہ پڑھے لا الہ الا اللہ کلمے دا اقرار کر لے انہاں آپس اندر محبت ایسی کی تھی رب فرماندے نے رحماء بینہم رحماء بینہم اس لفظاں دا ترجمہ ہے کہ آپس اندر پیار کرنے والے صحابہ آپس اندر محبت کرنے والے میری گل میں کہنا چاہنا ہوں صحابہ نے اس آیت دی عملی تفسیر بن کے دکھایا صحابہ نے اس آیت دی عملی تفسیر کے بن کے دکھایا دیکھنا ذرا دھیان کرنا ایک جنگ دا موقع آئے میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے جدا نام حضرت ابو جہم رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا صحابی اے جناب اینا دا ایک عزیز ایک رشتہ دار کزن اینا دا جنگ دے اندر شریک ہو جاؤں گا انہوں نے والے محبت دی گل کرنا چاہنا
آپس اندر پیار دی بات کرنا چاہنا وا صحابہ دا آپس اندر جذبہ اثار دسنا چاہنا وا کاش کہ مینوں تینوں بھی گل سمجھ آ جائے اسی بھی آپس اندر محبتاں کرن والے بن جائیے اسی بھی بھائیاں دے نال شفقت دا معاملہ کرن والے بن جائیے اسی بھی جذبہ اظہار کرنے والے بن جائیے میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سیا ابو جامن رضی اللہ تعالی عنہ ان نے میرا عزیز جنگ اندر شریک ہویا جنگ یرموک دا موقع میدان اندر گئے لڑائی کردے انہاں دے جسم تے بہت ہی زخم آ جاندے نے زخماں نال چور ہو جاندے نے جدوں لڑائی ختم ہوئی جدوں جنگ ختم ہوئی نا حضرت ابو جام فرماندے نے توجہ کرو گے تے گل سمجھ آئے گی حضرت ابو جام فرماندے نے میرے ذہن اندر خیال آیا سوچ آئی کہ میرا عزیز میرا کزن چھڑا ہے جنگ اندر شریک ہویا ہے جب پتہ تے کرانا کیا حیات ہے کہ کوئی نہ کیا دنیا تو چلا گیا ہے شہید ہو گیا ہے کہ نہیں اگر حیات ہوئے گا غازی ہے تے میں انہوں چلو پانی پلا دیواں اللہ دی رضا لئی رب میرے تے راضی ہو جائے میں انہوں پانی پلا چھٹا اور سونے دھیان کریا جے توجہ فرمایا جے حضرت ابو جام پانی والا برتن لے کے تر پیندا ہے لنج میدان جہاد اندر چلے جاندے نے پانی والا برتن لے کے ترے پھردے نے تلاش کرتے پھردے نے کہ ادھر میرا عزیز شہید جناب زخمی لیٹے آئے ادھر لیٹے آئے ادھر لیٹے آئے تلاش کرتے نے تلاش کرتے ہیں جو سامنے ویکھے نا آندے نے میرا رشتہ دار تے انج زخماں نال چور میں جلدی نال اپنے عزیز دے قریب گیا اپنے رشتہ دار کول پانی والا برتن لے کے تریا جدوں قریب گیا نا حضرت ابو جام اپنے ویر دی جناب حالت دیکھ کے رون لگ جاندے نے اکھاں جو آنسو نے تے تسلیاں دینیاں شروع کر دیتیاں 99 والیا اے چاچے دا بیٹا ہوئے نا تے آنے اے گل کہہ کے ٹال چھڑنا کہ اے تے میرا شریک ہے تائے دا بیٹا تے میرا شریک ہے کسے پریشانی جو پھسیا تے پھسیا رہن دے کسے ٹینشن جو پھسیا تے پھسیا رہن دے چنگا ہے بلکہ اج دے الفاظ بول دینے چنگا ہے آج نو پتا چلے گا آج مصیبت دے آئیے تے ہن پتا چلے گا اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دے یار دی گل سن لے حضرت ابو جہم نے کزن نو ویکھیا اپنے رشتہ دار نو زخمی حالت اندر ویکھیا نا ویکھ کے دے حضرت ابو جہم رون لگ جاندے نے اکھاں چوں آنسو تے نال اپنے ویر نو اٹھا لیندے نے اج بٹھایا تے پانی والا برتن منہ دے قریب کیتا آندا ویر جی اے پانی تے نوش کر لو اے پانی پی لو اللہ تانوں صحت عطا کرے اللہ تانوں شفاواں دے چھڈے اللہ اکبر اللہ اج پانی پین لگے نے اج قریب تو آواز آئی کوئی ہے مینوں پانی پلان والا ہے کوئی مینوں پانی پلان والا حضرت ابو جہم دے عزیز پانی پین لگے تے آواز کرنی پہ گئی پانی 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 حضرت ابو جہم دا رشتہ دار بول کے آندا ویر جی او پیارے ویر ابو جہم پیاس تے بڑی لگی ہے زخماں دی شدت پانی دی مینوں تے بڑی ضرورت لیکن اس ویر نے آواز دے دیتی ہے حالت زخماں دی حالت کے اندر او بھی لیٹے ہے لیکن اینج کرو انہیں پانی منگیا ہے پتہ نہیں کتنی پانی دی ضرورت ہے انہوں شاید میرے نالوں زیادہ ضرورت ہوئے ویر جلدی جاؤ اس ویر نو پانی پلا دیو بعد اندر میں نو تے چھڑے آجے بعد اندر میں پی لواں گا پہلے میرے اس بھائی نو پانی پلاؤ سونے چاچے دا بیٹا نہیں جڑا پانی منگدا پیا ماں جمیا ویر نے جڑا پانی
منگتا پیا محاسبہ کرنا اپنے گریبان اندر چانگنا قریب درمیان جو دیوار ہے ادھر جناب ادھر کارا پیدا ہے نال والا گھر جڑا ہے اسے ویر پائی دا اے جناب غریب ہے انہیں کدے نہیں پتا کیتا کہ میرے پائی دے بچیاں نے کھانا کھاتا ہے کہ نہیں کھاتا انہیں پتا نہیں کیتا کہ سردی دا موسم ہے پتا نہیں میرے بچے میرے پائی دے بچیاں نے سوٹ بھی خریدے نے کہ نہیں بوٹ بھی انہاں کو ہے نے کہ نہیں اب میرے پیغمبر دے یار نہیں ذرا گل دھیان نال سنی میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی گل کرنا وا محبت دی اے جدوں آواز آئی کہن لگے انہوں پلا دیو میں بعد اندر پی لواں گا صرف رشتہ ایک کوئی ہے لا الہ الا اللہ ایتھے جناب لا الہ الا اللہ دا بھی رشتہ ہے ایتھے جناب ماں جمعہ بھائی بھی لگدا ہے ایتھے جناب چاچے دا بیٹا بھی لگدا ہے ماں جمعی بہن بھی لگدی ہے سالاں دے سال گزر جاندے نے کدے پوچھیا تک نہیں سالاں دے سال گزر او بہناں دی بھراواں دی گل کردے ہو او ایتھے تے ماپیاں نو کئی سال ہو گئے نے کدے بلا کے نہیں دیکھیا کدے ویراں نے کدے بیٹیاں نے ابو دا حال پوچھ کے نہیں دیکھیا او سونےو ایک منن پاپے دی گل یاد آئی ایک بزرگ وڈیری عمر دا انج کھڑا ہو کے نا تقریر ختم ہوئی کہنے لگا مولوی جی صلہ رحمی دی بات کر دیو صلہ رحمی دی بات کر دیو بیان تے بڑا چنگا کیتا جے میں اپنے پتران دی گل سنانا وا اب دیکھ لو سونےو ماپے میرے پیغمبر علیہ السلام کل کر رہا سا ماں پہ اولاد دے پیسیاں دے بھوکے نہیں ہوندے ماں پہ دے اولاد دی محبت دے پیار دے پیاسے دے بھوکے ہوندے نے اب بابا ہی گل سن شاید اے سناواں تے سمجھ بھی آ جائے کھڑا ہو کے آندا پترا ہوئے مولوی صاحب تسی پیار دی گل کر دے ہو محبت دی بات کر دے ہو میں اپنی اولاد اپنے بیٹیاں دی بات کراں میرے پتر ایکو میرا بیٹا ہے مینوں جناب بلاوندا نہیں میرے نال گل نہیں کردا اگلی گل کر کے بابے دیاں ٹائی نکل گئیاں آندا میرا ایکو اکلوتا بیٹا میں اپنی پوری زندگی کماندا رہا پتر نو کھلاندا رہا اج اپنے بچیاں والا ہوئے تے مینوں بلاونا چھڑ دیتا آندا مولوی صاحب پتہ کتنے سال دن ہو گئے یا سال ہو گئے میں کہا دسو نہ کہنے لگا 5 سال نہیں 6 سال نہیں 7 سال تے 9 دن ہو گئے 7 سال تے 9 دن ہو گئے میرے پتر نے کدے مینوں بلایا تک نہیں کدے صبح کھانا مل گیا کدے نہ ملیا کدے شام نو کھانا مل گیا کدے نہ ملیا انجی گزارا کری جا رہا ہوں ہائے اللہ میرے پیغمبر دے صحابہ دا پیار یہ تے میرے تیرے معاشرے تھی گل لیکن نبی دے صحابہ فرماندے نے اللہ اکبر صحابی آندا ہے ویر جی پیاس تے مینوں بھی بڑی لگی پیاس تے پانی دی ضرورت تے مینوں بھی بڑی ہے لیکن جے کرو ویر نے سوال کر لیا پہلے اونوں پانی پلا دیو اے ابو جامع نے میں پانی والا برتن لے کے تریا او دے کول گیا تیسرے دن آواز دے دیتی ہے کوئی پانی پلان والا مینوں پانی دے چھڈے حضرت ابو جامع دوسرا بھائی آندا انہوں پلا دیو میں بعد اندر پی لواں گا پتہ نہیں انہوں کتنی ضرورت ہے پانی دی حضرت ابو جام پانی والا برتن تیسرے صحابی کو لے کے گئے نا اینج انہوں پانی پلان لگے تے جام شہادت نوش کر گئے وہ دی روح جسم جو پرواز ہو گئی ہے اللہ اکبر اللہ اور سونے گل دھیان نہ سنی حضرت ابو جام نے ویکھیا رضی اللہ تعالی عنہ انہاں ویکھیا کہ شہید ہو گئے حضرت ابو جام رون لگ گیا اکھاں چوں
سو انہاں کہ اے تے شہید ہو گئے چلو جلدی کرا اس دوسرے ویر نو تے پانی پلا دیاں شاید کہ وہ بچ جائے حیات رہ جائے پانی جلدی نہ دوسرے کو لے آئے تے دیکھیا وہ بھی شہادت نوش کر چکے سن وہ بھی دنیا تو جا چکے حضرت ابو جان ساروں کے داروں لگ گئے دیکھیا کیے آتے نے میرا ویر میرا رشتہ دار رہ گیا اللہ خیر کرے اللہ میرے ویر نو سے دے دے اللہ میرے ویر دی زندگی دراز کر دے کتھے تو شریکہ لے کے بیٹھے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دی گل بھی سن لے کی بھی دعاواں کر دینے ابو جان اللہ اے تے ویر دنیا تو چلے گئے اے تے میرے پائی شہید ہو گئے لیکن اللہ میرے قسم میرے عزیز دا خیال اللہ میرے عزیز رو رشتہ دار نو سے دے دی اللہ لمبی عمر عطا کر دی اللہ دا کرنا سویا جلدی نال حضرت ابو جام اپنے عزیز کو لائے نے دیکھیا کہ وہ بھی جام شہادت نوش کر گئے وہ بھی دنیا تو چلے گئے حضرت ابو جام دیاں سسکیاں پھج گئیاں آئے اللہ اے کی بن گیا کوئی بھی پانی کسے نو نصیب نہیں ہویا اللہ عمل قبول کر لے لیکن معاملہ کیویں دا بن گیا اللہ سونے ہمیں اینا اے جذبہ اللہ جی اے جذبہ اظہار نو ویکھ کے اللہ میرے تے راضی ہو جا میرے پیغمبر دا صحابی حضرت ابو جام اکھاں چوں آنسو تے سسکیاں پر پر کے روئی جاندے نے میرا تصور ہے وے سونےو اللہ نے اے منظر ویکھیا ہوئے گا صحابہ دا اے جذبہ دیکھیا ہوئے گا صحابہ دا پسندر پیار دیکھیا ہوئے گا اللہ نے قرآن بنا دیتا ہے میرے پیغمبر تے نازل فرمایا اللہ فرماتے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم اور صحابہ پسندر پیار کرنے والے صحابہ پسندر محبتہ کرنے والے اللہ اکبر انہوں کیا جاندہ ہے صلہ رحمی انہوں کیا جاندہ ہے پسندر پیار محبت انہوں کیا جاندہ ہے جذبہ اظہار انہوں اللہ دا کوئی صحابہ عمل کرن رب قرآن بنا چھڑے رب قرآن بنا چھڑے رحماؤ بینہم تے میرے تیرے واسطے حکم کیے اللہ فرماتے نے فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ سبحان اللہ رحمی کرو گے کہ کوئی نہ انشاءاللہ لڑائیاں ختم کرو گے کہ کوئی نہ جڑے ختم کرن کے ہاتھ کھڑا کرو ماشاءاللہ ساریاں لڑائیاں مکا دیو میرا رب رحمتاں کر چھڑے گا فتنے لڑائیاں جھگڑے ختم کر دیو اگر ناراض ہو تے صلح کر لو اگر لڑائیاں تے جھگڑے نے مکا دیو میرا رب سارے معاملات مکا چھڑے گا اللہ ساریاں پریشانیاں دور کر چھڑے گا حضرات آئیے آخری باتاں میرے تو آٹے نبی صاحب تشریف اللہ خیر کرے شیخ امان اللہ مجاہد صاحب تشریف جا چکے نے میں مکا دیں جان چھڑ دیں ماشاءاللہ انشاءاللہ جلدی جان چھڑ جائے گی جو حکم ملے ہے وہ دے قریب تک انشاءاللہ بلکہ پہلے مکا چھڑا گے آؤ ذرا میں کوشش کر رہے ہیں میرے تو آٹے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اگر صلہ رحمی نہیں تے کوئی عمل بھی قابل قبول نہیں جاؤ علماء کرام تشریف رکھتے ہیں برادر مکرم شیخ قاری عبد الرحمن یوسف صاحب قاری توڑا عزیر انہاں کو لوگ پوچھے آجے حافظ شکیل صاحب توڑا مولوی ہے تے اسی بھی توڑے ہی ہیں 8-10 سال ہو گئے توڑے جی ہیں تے علماء کو لوگ پوچھے آجے فتوہ دے چلے ہیں جڑا صلہ رحمی نہیں کرتا نہ رب دی نماز قبول کرتا ہے نہ روزہ قبول کرتا ہے نہ اشراق قبول کرتا ہے نہ صدقہ و خیرات قبول کرتا ہے نہ ہی تہجد قبول نہ قرآن دی تلاوت قبول نہ جناب خطابت قبول جب تک صلہ رحمی نہیں کرو گے کوئی عمل قابل قبول نہیں بھی زندہ باد بھائی اسلم بھی آیا
کہ کوئی نہ رک کے بیٹھا آج خیر ہوئے آؤ ذرا غور کرنا دوریاں چنگیاں نہیں میرے پاک پیغمبر جناب محمد بھائی عبدالعزیز بولو صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیے کوئی عمل قابل قبول نہیں دلیل کیا ہے میرے تواڈے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے ہفتے دے دن نے ہفتے دے اندر کتنے دن نے بھائی بولو کتنے 99 7 نے کہ 10 نے 7 نے تو پھر بولتے کیوں نہیں ہفتے دے 7 دن ہویا کردے نے میرے آقا فرماندے نے 2 دن ایسے ہفتے دے وچوں ایک سوموار والا دن ایک جمعرات والے دن اینا 2 دناں دے وچ بندے دے اعمال اللہ دے ہاں پیش کیتے جاندے نے اللہ دے نبی جی اعمال پیش کیتے جاندے نے تے اگلی گل کیا ہے فرمایا جدوں سوموار تے جمعرات نو بندے دے اعمال او عورت یا مرد جدوں اعمال پیش کیتے جاندے نے نا اے دیاں نمازاں اے دے روزے صدقہ و خیرات تہجد اشراق اور صلہ رحمی اے سارے عمل کردہ ہے صلہ رحمی بھی انہاں عملاں دے وچ شامل ہے فرمایا جدوں اس بندے دے عمل پیش کیتے جاندے نے تے رب اے دے سارے عمل قبول کر کے مومناں دی صف اندر شامل کر چھڑدا ہے سارے اعمال نماز روزہ صدقہ و خیرات تہجد اشراق صلہ رحمی جدو اے سارے عمل پیش کیتے جاندے نے نا تے رب ایندا نام مومناں دی صف اندر شامل کر دیندا ہے مومناں اندر لکھ دیندا ہے اگلی گل سننا 2 بد نصیب ایسے نے 2 بدبخت انسان ایسے نے کہ جدو انہاں دے اعمال اللہ دے ہاں پیش کیتے جاندے نے تے رب فرماندے نے اترکو حاسین فرمایا انہاں نو دور لے جاؤ اوے انہاں نو دور لے جاؤ میں انہاں دے عمل قبول نہیں کردا اللہ اکبر اور کتے میں نہ او دے اندر شامل ہوواں سونیا محاسبہ کر گریبان اندر چانگنا جے اے کون نے بد نصیب اے کون نے بدبخت جنہاں نو رب کہہ رہا ہے انہاں نو دور لے جاؤ اترکو حاسین حتی یفیا اوے انہاں نو میں انہاں دے عمل ضائع نہیں کردا انہاں دے عمل ضائع نہیں کردا گالے بھی توجہ نال سنن والی رب عمل ضائع نہیں کردے بلکہ رب مہلت دے دیندے نے انہاں بد نصیباں دے عمل پیش کیتے گئے تے رب فرماندے نے میں انہاں نو مہلت دینا وا انہاں نو ٹائم دینا وا اللہ جی کدوں تک مہلت ہے کدوں تک انہاں کول ٹائم ہے اللہ فرماندے نے میں انہاں دے عمل اودوں تک قبول نہیں کراں گا جدوں تک آپس اندر صلح نہیں کر کے آ جاندے جدوں تک اپنی لڑائیاں نے مکا دیندے جدوں تک اپنے جھگڑے ختم نہیں کر دے اترکو حاسین حتی یفیا اللہ فرماندے نے میں ادوں تک انہاں دے عمل قبول نہیں کراں گا جدوں تک صلہ رحمی نہیں کر لیندے جدوں تک آپس اندر لڑائیاں جھگڑے مکا کے نہیں آ جاندے پتہ لگیا ادوں تک کوئی عمل قابل قبول نہیں جدوں تک صلہ رحمی نہیں کرو گے جدوں تک آپس اندر پیار محبت دا مودت دا مظاہرہ نہیں کرو گے اور سونے صلہ رحمی بڑا اہم مسئلہ ہے لڑائیاں جھگڑے ختم کر لو آپس اندر پیار محبت دا مودت دا مظاہرہ کر لو صلہ رحمی کرو گے رب رحمتاں دا نزول کر چھڑے گا آپس اندر پیار محبت دا مظاہرہ کرو گے اللہ پیار دا معاملہ کر چھڑے گا اللہ شفقت دا معاملہ فرما دیں گے تو آخری حدیث سن لو تے گل مکا دئیے میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت شیخ قاری عبدالرحمن یوسف چھوٹا بھائی ہے انہاں دا حکم ہے چلو انج پورا کرنا سنا کے تے میں آخری حدیث سنا کے تے گل مکاواں گا اشعار سنیے میں ٹوچو لگانا انہاں نے سنائے بڑے نے میں تو دسیا نا سنے نے اشعار نعتاں نظماں سنیاں نے کہ کوئی نہ ہاں ماشاءاللہ سنیاں نے انہیں مینوں بھی کہہ رہے کہ تک سپارہ نعتاں دا تو بھی سنا
سنو گے اللہ اللہ چلو میں ایک اشعار سناواں نبی پاک دے بارے میں اس دا پلہ پھڑیا جدا کلمہ خلقت پڑھ دیئے بھائی شکیل صاحب حافظ عبدالعزیز صاحب گل سنیا جے دیکھنا صاحب میں اس دا پلہ عباس نمائے اللہ خیر کرے میں اس دا پلہ پڑیا جدا کلمہ خلقت پڑھ دیئے انشاءاللہ دوبارہ ریپیٹ کرنا ہے انشاءاللہ آؤ ذرا محبت میں سننا اللہ نانے والے واقعی بڑی محبت کر دینے آجی لگیا فجر تک میں اس دا پلہ پڑیا جدا کلمہ خلقت پڑھ دیئے تسی پڑھو گا کلمہ پڑھ دے آدھا کہ کوئی نہ لا الہ ماما پردے اندر بہنا پردے اندر بہ کے پڑھن لا الہ کیونکہ میرے پیغمبر دی حدیث ہے جڑے بندے دی روح نکل دی ہوئے زبان تے کلمہ حق شروع ہو جائے جاری ہو جائے لا الہ الا اللہ مدینے والی سرکار فرماتے نے آخری وقت جب زبان تے کلمہ جاری ہو جائے گا رب ڈائریکٹ جنت عطا کر چھڑے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی سارے کلمہ کو بیٹھے ہو تو میں اس طرح کہہ لینا پہلے میں کیا میں اس دا پلہ پڑھیا تو تسی بھی کلمہ پڑھ دیو تو پھر ایج کہہ لینا اسی پلہ اس دا پڑھیا جدا کلمہ خلقت پڑھ دیئے سبحان اللہ اسی بلہ اس دا پڑھیا جدا کلمہ خلقت پڑھ دیئے میرے پیر اشارہ کیتا ساڑھے پیر اشارہ کیتا چند ٹکڑے ہو کے آیا ہے سبحان اللہ میرے پیر ساڑھے پیر جنہ دا پیر ہے وہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جنہ دا پیر آمنہ دا لال سجاد بلد کر کے کہنا ساڑھے پیر اشارہ کیتا ساڑھے پیر ساڑھے مرشد اشارہ کیتا چند ٹکڑے ہو کے آیا ہے ساڑھے پیر اشارہ کیتا چند ٹکڑے ہو کے آیا ہے اے معجزہ رب عطایا ہے اے معجزہ رب عطایا ہے وچ قرآن دے آیا ہے ساڑھے پیر کیڑا معجزہ ساڑھے پیر اشارہ کیتا کوئی اور ایسا ہے جنہیں اشارہ کیتا چار ٹکڑے ہو گیا نہیں ایک کوئی پیر ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے پیر اشارہ کیتا چار ٹکڑے ہو کے آیا ہے اے معجزہ رب عطایا ہے وچ قرآن دے آیا ہے اور میں اس دا پلہ اسی پلہ اس دا پھڑیا جدا کلمہ خلقت پڑھ دیئے اور جبرائیل براق لے آیا جبرائیل علیہ السلام جبرائیل براق لے آیا آقا چڑھ کے اقصا پہنچے نے قرآن دی اس آیت کا ترجمہ سبحان اللہ سی اسرا بعبدہ الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير
आया जिब्राइल बुराक ले आए आका चढ़ के अक़सा पहुँचे मेरे नबी का मकाम जिब्राइल बुराक ले आए आका चढ़ के अक़सा पहुँचे सवा लाख नमाज पढ़ा के सवा लाख नमाज पढ़ा के सोने इमामत दारूद पाया इन आंदे ने इमामत जिब्राइल बुराक ले आया आका चढ़ के अक़सा पहुँचे सवा लाख नमाज पढ़ा के सोने इमामत दे रुतबे नु पाया असी बल्ला उसदा पढ़े